اور یزید دی فوج دا ہراول دستہ ہے، فرنٹ والے سپاہی ہے، حر یزید دا نال، شمر مولا علی نال۔ پہلے دستے عبادت گزار، ایہدی عبادت ریاضت دا کوئی ذکر نہیں بھائی، تاریخ وچ میں نہیں پڑھ سکیا، ڈھونڈدا رہیا، پر کتے لبھے وے وی عبادت کو کردا، ہور وی کوئی عبادت دا ذکر نہیں ملیا میں، کوئی ایہدی ریاضت دا ذکر نہیں ملیا، نہ ایہدی حج دا ذکر ملیا، ہوسی میں نہیں ملیا، میں ڈھونڈیا۔ حر دی عبادت دا ذکر نہیں ملیا۔ شمر دیاں عبادتاں نال کتاباں بھریاں پئیاں۔ عبادتاں دے باوجود شمر لعنتیاں دا سردار ہے، حر جنتیاں دا سردار ہے۔ آخر ایہہ فرق کی ہے؟ عبادتاں اس پاسے نے، ایتھے کوئی نہیں۔ فرق یاد کر کے جیہڑا بندہ سمجھ جائے، اس بندے نوں میں داد دیاں گا۔ فرق صرف اکو ہے، شمر نے عبادتاں کیتیاں نے، پر علی چھوڑ گیا ہے۔ حر نے عبادت نہیں کیتی، آل محمد دا دامن تھام گیا، اللہ بیڑا پار کر چھڈیا۔ بس سجن، فرق علی دا ہے۔ فرق علی دا ہے۔ سارے دب کے بولیا کرو بھائی، اصل وچ اک مجمع ڈھیر اے، آواز نہیں جاندی۔ میں کہہ دینا جیہڑا بھائی ایہہ پیندا ہے، حسینیت، ایہہ مقصد ہے کہ حسینیت، یزیدیت، حسینیت، یزیدیت۔ ہاں، مسئلہ ذہن دے اندر بیٹھ گیا کہ نہ؟ مطلب ہویا، گل عبادتاں دی نہیں، گل علی دی ہے۔ جیہدے اندر علی ہووے، اوہدی عبادت تھوڑی وی ہووے تے سائیاں پار لے جانا ہے۔ جیہدے اندر بغض علی ہووے، عبادتاں باہلیاں وی ہون تے لعنتیاں دا سردار ہے، قبول نہیں ہون گیاں۔ اصل چیز کیا ہے؟ اصل ہے حب آل محمد۔ میرے نبی پاک سرکار نے کی فرمایا؟ فرمایا، لوگو، اے علی، میرے نبی نے دعا دتی، اے اللہ، علی سرکار دا رتبہ ہے، علی سرکار دا مقام ہے۔ میرے نبی نے فرمایا، العلی مع الحق، اللہم ادر الحق معہ حیث دار۔ فرمایا، اے اللہ، حق علی دے نال ہے، میرے مالکا، جس پاسے علی دا منہ ہو جائے، حق دا رخ اس پاسے ہو جائے۔ ہائے۔ بھائی میاں، بندے آہندے نے اپنے پیوواں تے ایڈا فخر نہیں کرنا چاہیدا۔ کجھ میں آہنا فخر نہ کریا کرو، پر تحدیث نعمت واسطے جے بابا علی جیہا ہووے تے بندے نوں ناز تے آ ہی جاندا ہے نا۔ ایہہ تحدیث نعمت ہے کہ اللہ پاک نے بندہ فقیر دی نسبت علی پاک نال دوہری رکھی ہے۔ الحمدللہ، میں بیٹا بھی مولا علی دا، میں مرید بھی مولا علی۔ اور اس گل تے میں ناز رکھنا، الحمدللہ، ناز بھی رکھنا، اپنے بیلیاں نوں دعوت بھی دینا۔ میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی۔ جیہڑا جیہڑا علی دا مرید ہے بھائی، اوہ بندہ بولے، دوجے ساڈے نال اج شامل ہو جاؤ یار، سارے ہی علی دے نوکر ہاں۔ جی میرے بچو، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی، میں مرید۔ نہیں کوئی مل کے پڑھ سکدا نال، نہیں آواز پھرن دی، جتھے جتھے بیٹھے ہو، کھڑے ہو، مل کے کہہ لو، میں مرید ہاں۔ مینوں اللہ دی عزت دی قسم ہے، اس جگہ تے اللہ دے نوری فرشتے آ کے تہاڈی ایہہ ساری محفل دی کوریج کر رہے ہیں۔ انہاں جا کے دسنا کیہڑے کیہڑے مرید بول کے مہر پئے لواندے ہیں، میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی، میں مرید ہاں۔ فرشتے جان، اللہ دی بارگاہ چ پیش ہون، میرا اللہ پچھے، فرشتیو کتھے گئے سو؟ یا اللہ، پنڈی بھٹیاں دے علاقے چ نبی دی آل دیاں نوکراں دی محفل سجی آہی۔ او فرشتیو، کی آہندے پئے آہے؟ یا اللہ، بلند آواز نال حاضری پئے لواندے آ تے آہندے، میں مرید ہاں علی دا۔ ہتھ بلند ہووے علی دے مرید دا، میں مرید ہاں علی دا، میرا پیشوا۔ میں مرید ہاں۔ قبر وچ فرشتیاں پچھنا، توں کون ایں؟ حشر وچ جدوں حوض کوثر میرے علی پیا ونڈدیاں ہونا، جنت میرے علی پیا ونڈدیاں ہونا، اساں تاں اوتھے کھلو کے ہی آکھنا، میں مرید ہاں، میرا پیشوا علی اے، میں مرید ہاں، میرا پیشوا علی اے، میں مرید۔ زوریا، انج نہیں پتر سواد آؤنا، میں بلانا۔ نعرۂ حیدری۔ پتہ لگے سنی علی علی کرن والے نیں۔ نعرۂ حیدری۔ ذرا چھل آوے یا علی دی۔ نعرۂ حیدری۔ پتہ لگدا پیا علی دے نوکر، علی دے نوکر، علی دے نوکر۔ الحمدللہ رب العالمین، ہم ہیں علی والے اور عقیدہ بیان کر رہے ہیں، میں مرید ہاں، میرا پیشوا علی اے، میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی اے، میں مرید، میرا پیش۔ نعرۂ حیدری۔ او دب کے سنیو، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ پتہ لگے سنی علی والے بیٹھے۔ بچیاں دا جذبہ جوش سلامت رہوے۔ آندے تے ہن پر آواز نہیں نا پڑھدی پھر۔ واہ واہ، سبحان اللہ۔ سلامت رہو سنیو، وسدے رہو، حضور دی آل دے عاشقو، وسدے رہو۔ واللہ خون ودھ جاندا ہے جدوں تسی ایڈے پیار نال یا حسین آکھو۔ ہائے۔ واہ، واہ، واہ۔ عزیزانِ ذی وقار، حسین تے سلام آنے آں، یزید تے لعنت بھیجنے آں، کیونکہ ایمان تے عقیدہ سانوں بریلی والیاں نے دتا ہویا ہے۔ ایہہ عقیدہ سانوں بریلی والیاں دتا ہے نا۔ کہ اہل بیت پاک سے گستاخیاں، بے باکیاں، لعنت اللہ علیکم اے دشمنانِ اہل بیت۔ حضور دی اہل بیت دیاں دشمناں تے لعنت وی ذرا دب کے پاؤ، توڑ اپڑے۔ اہل بیت دیاں دشمناں تے، آل محمد دیاں دشمناں تے، ہن توں لے کے کربلا تائیں ہر محمد مصطفیٰ دی آل دے دشمن تے۔ آئی رکھنے آں اسی۔ ہاں، اسی ضرور اے دے قائل ہی نہیں۔ جیہڑا مولوی آہندا نا، میں تحقیق کیتی ہے تے میں بڑی تحقیق توں بعد اس نتیجے تے پہنچیا کہ یزید توں وی ایڈا نہ منڈیا کرو۔ انہاں نے آکھیا، کملیا، تینوں پتہ کوئی نہیں۔ جھلیا، ساڈا تے عقیدہ اے وے، جویں حسین نوں منن والے حسینی نیں، ایویں یزید نوں منن والے یزیدی نیں۔ توجہ ہوئی کہ نہ ہوئی؟ ایسے علم دے بارے باہو بولے تے آپ فرماندے نیں، جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھدے۔ او 18,000 جو عالم آیا تے او اگے حسین دے مردے۔ او جے کجھ کردے حیا۔ کیا چا کردے؟ فرمایا، جے کجھ کردے حیا نبی دا تے پانی بند نہ کردے۔ او کامل دین انہاں دا باہو، جیہڑے سر نذرانہ کردے۔